ایک منٹ جملہ میں پڑھ دینا تاریخ انشاءاللہ کدی نہیں سنیا ہوئے گا اگے فیصلہ 66 والے میں ویکھنا ہے کہ تواڈے انصاف دی حکومت دے انصاف کوئی نہیں تواڈے پلے ویکھاں گا تواڈے پلے کتنا انصاف ہے سامعین محترم لوگ کہتے ہیں کہ مصطفیٰ کو موت آ گئی لوگ کہتے ہیں زہرا کو موت آ گئی لوگ کہتے ہیں علی کو موت آ گئی لوگ کہتے ہیں حسن کو موت آ گئی لوگ کہتے ہیں حسین کو موت میں کہا جلے تو نہیں ہو گئے کملے تو نہیں ہو گئے کیونکہ جناب اللہ موت دا فرشتہ بنیا بعد اے سن پہلے وہ جڑے پہلے ہون جدوں موت نہیں سی اس ویلے سن انہاں نوں موت کیویں آ سکدی ہے جڑے موت ہاں سننا بس بھائی سننا جس ویلے ویکھیا چت قبرے کتے دے نشان سن ابلک نشان سن آپ فرمایا خنجر چلا لے اسے کہا کی ویکھیا فرمایا نا نے فرمایا سی حسین تیرے خون او کتا منہ مار سی جڑا ابلک نشان ہے جناب اللہ چت قبرے نشان ہو سن تیرے تے برس تے نشان ہیں تو یہ کتا ہے جڑا حسین دے منہ جناب حسین دے خون منہ مار سکتا ہے جا کتیا تینوں اجازت ہے اوہ ایسا مقتول تھا سا پہلی دفعہ میدان تے ویکھیا جس قاتل نو کھودا گیا وہ چلا لے خنجر ہن چھوڑ خنجر چل گیا گردن اے نرگٹ کٹی گئی شمر جناب اللہ خنجر لہرایا اسا کا کم تمام ہو گیا گل بن گئی سارا کچھ اسا کا کی ہوا کہ حسین دا کم تمام ہو گئے شادیاں نے وج گئے ڈھول وجن لگ پے سارے خوش جشن منان لگ پے اسا کیا ہونا اسا کہ جائے او حسین اتھے جسم پہ او دی سر مبارک کٹ کے لیا سر مبارک کٹ کے لیا گیا نا جس ویلے کٹن واسطے مولا حسین دے قریب گیا آپ دے اکھاں انج بند سن جو ہی وہ یزیدی قریب آیا میرے مرشد نے اکھاں کھولیاں مرشد اکھاں کھولیاں جس اکھاں کھولیاں وہ بھج گیا وہ شمرا گیا اوے وہ کٹ کے نہیں لے آندا اس نے کہ تو انہیں فوت ہو گیا وہ تو زندہ ہے اس دوسرے نے کہا تو جا ہن امام حسین دے اکھاں بند سن جو ہی اس خنجر کڑیا آقا حسین دا باقی سر مبارک جسم تو جدا کرن واسطے جو ہی اس خنجر رکھیا میرے مرشد دی گردن تے جناب مرشد اکھاں کھولیاں تے مرشد دے اکھاں میں جلال اس جناب خنجر سٹیا بھج گیا اس نے کہا شمر وہ سچ آتا ہے وہ تو واقعی زندہ ہے پھر اس نے کھولی تو جا کھولی جس ویلے آیا نا قریب میرے آقا حسین اکھاں کھولیاں انہوں ویکھیا اس نے کہا مینوں پتہ ہے وہ تو حسن کملے جھلے مینوں پتہ ہے حسین تینوں دنیا دی کوئی طاقت نہیں اس نے کہا مینوں پتہ ہے تینوں دنیا دی کوئی طاقت نہیں مار سکتی پر میں تیری گردن اتارنی میں مجبور ہاں میں پیسے لینے چھلڑ لینے اس امام علی مقام امام حسین دا سر اقدس کھولی نے جناب اللہ آپ دے جسم اقدس تو جدا کیتا جدا کر کے دے اپنے کول چھپا لے انہوں نے آکے سنگوا کہ تانوں نہیں دینا جس ویلے جناب اللہ ایک چلے رات میں کوفہ شہر دے اندر جس ویلے پہنچے ابن زیاد دے دربار ابن زیاد آکھیا سارے حسین میں نو بھی کھاؤ اس نے کہا میں تینوں نہیں دینا اس نے کہا کیوں ہن ایک خولی دے لفظ سننا تساں خولی دے لفظ خولی آکھیا زیاد میں نہ جھلا نہیں نہ کملا نہیں سارے حسین تینوں دیواں تو رات یزید نو چ دیویں تے سارا انعام تینوں دے پیسہ تینوں دے مکالا میں ملیا لعنت تھوک اپنے گل میں پایا قبر اپنی خراب میں کی تھی حسین دا سر لہا کے تیرا کی خیال ہے دا نانا میں نو معاف کر دے گا کدی معاف نہیں کرنا چند ٹکیاں دی خاطر سارا کچھ کیتا ہے سارا میں تینوں اس اے خولی دے لفظ نے قبلہ جڑے اسی علماء بیان ہی نہیں کر سکتے میں آج کسی اور پروگرام نال تانوں تقریر سنا رہا خولی بن یزید اے سر حسین چاہ کے اپنے گھر ابن زیاد نے اس نے دیتا اپنے گھر چلا کے جس ویلے اپنے گھر گیا اپنے گھر دے قریب گیا اس نو یاد آیا سا کہ میں کی کر گیا میری بیوی تا مرید ہے حسین دی بیوی دا نہ آیا تسی پریشان ہو گیا اس نے کہا میری بیوی مرید ہے مولا حسین دی اس نے کہا ہن کی کرنا چاہیے تو کہا چلو رات دا ٹائم ستی ہو سی میں انہوں چھپا دیاں گا صبح نو لے جانا مرید کی میں سننا دلا وہ اینج کہ ایک گئی عورت حج کرن واسطے خولید بن یزید دی بیوی حج کرن واسطے گئی طواف زیارت پہ کر دی سی تے کعبے حجر اسود نے چمڑ دی بڑی کوشش کی تھی نہ چوم سکی اچانک آواز آئی ہو سکا امام حسین آ گئے نواز رسول آ گئے جگر گوش بطول آ گئے
جس ویلے یہ آواز آئی یہ عورت بھی سارے کعبے دے حاجی دوڑے جس ویلے دوڑے تے جناب اللہ کوئی مولا حسین دے ہاتھ پہ چومدا ہے کوئی ہاتھ انج کر کے پہ چومدا ہے تے کوئی جناب اللہ کپڑے پہ چومدا ہے کوئی دستار پہ چومدا ہے کوئی ہاتھ پہ چومدا ہے ایک بندہ کھلوتا سی او کہا او حاجیو تہاڈا حج ریجیکٹ ہو گیا کعبے نو چھڈ کے حجر اسود نو چھڈ کے حسین وال چلے گئے ہو اسے خولی دی بیوی نے جواب دیتا ہو کہ لاکھ دی لعنت تیرے منہ تے او شالا ککھ نہ رہے تیرا او کتیا کی بھونکدا کھڑا ہے تو تینوں نہیں پتا حجر اسود ہوے جنوں ایک بار مصطفیٰ نے چومیا سی جنوں ایک بار چومیا اونوں چومیا بندہ جنتی ہو جاندا ہے تے جنوں لاکھ بار نبی چومیا ہوے اونوں چومیا اس خولی نے دروازہ کھڑکایا بیوی اس چھپایا ہے مولا حسین دا سر اقدس بیوی آکے آ گئے ہیں اسا کہ آ گئے اسا کہ جنگ ختم ہو گئی عورت جا کے سو گئی اس جناب جلدی نال تلور اتو تھال یا گھڑا سی ہٹایا امام حسین دا سر اقدس بچ رکھ دیتا کپڑے بچ لپیٹیا ہو جا کے سو گیا جس نے ستا تے ہن ستیاں بیوی پوچھتی پئی ہے ہن تینوں پیسے شاسے لب جانے نے چھلڑ لب جانے نے اسا کہ آہو صبح نو بڑے پیسے تیرے واسطے سونا لے آواں گا چاندی لے آواں گا تیرے واسطے گہنے لے آواں گا کی یاد رکھیں گی خولی نال تیری شادی ہوئی اس نے کہا میں کدی ڈیمانڈ کی تھی حالی ادھی تقریر میں بچائی کھلوتا ادھی تقریر کیونکہ میں چاہنا کہ تسی پھر میں نو کدی بلاؤ ہی نہ سننا ذرا سننا عورت آکھیا میں کدی تینوں ایسا کیا میں نو تیری سمجھ نہیں لگ دی اے میرے جنہیں سنگی نے انہاں دیا بیویں انہوں ساہ نہیں پٹن دیں دیا اے فلانا ہار میرے واسطے لائیاں میں بریسلیٹ لائیاں میں تے کانٹے لائیاں میں او سونا سونا کر دیا نے تے تینوں سونا پسند کیوں نہیں اس خولی دی بیوی آگیا اس آگیا او ہیں جھلیاں او ہیں کملیاں نہ میں جھلیاں نہ میں کملیاں اس آگیا بجا کی اس آگیا انہاں دی تربیت کی دی انہاں دی ماما میری تربیت کی دی حسین دی ماں نے جدو مرشد ذاتی نو سونا پسند نہیں غلامنی نو کی میں پسند ہو سکتا جدوں زہرا بطول دا آیا خولی دی دار نکل اس چادر منہ دے پائی دے چوپ کر کے سو گئے تہجد دا ٹائم ہویا تے بی بی اٹھی نماز پڑھنے واسطے ہووے زہرا دی کنیز دے تہجد نہ پڑھے زہرا دی کنیزاں ہو نہیں ہوندیاں جڑیاں 10 دن جناب پیروں جتیاں اتار کے تے کدی اس گلی کدی اس گلی گلیاں پھرن والیاں زہرا دی کنیزاں نہیں ہوندیاں گھر وچ بیٹھ کے قرآن پڑھن والیاں زہرا دی کنیزاں ہوندیاں توجہ ہے تھوڑی نہیں بولے تسی او مارکا جڑا ناراض بیٹھے ہو جا سکتا ہے جڑا راضی بیٹھے ہاتھ جا گئے حیدری حیدری اس جناب عورت اٹھی تہجد واسطے انج جاون لگی نا وضو واسطے تنور وچ نور پہ نکلے نور پہ نکلے اس کیا آگ تے بند ہے یہ روشنی کا دی عورت بھاج کے گئی گھڑا ہٹایا کپڑا وچوں کڈیا جس ویلے کپڑا کڈیا تے جناب اللہ وچ سر اقدس ہے اس آکھیا یہ کیدا سر اقدس ہے اس جلدی نال جناب اپنے دوپٹے نال مولا حسین دے رخسار صاف کیتے جس رخسار صاف ہوئے تے اس روشنی دے سامنے کیتا تے حسین دا چہرہ چمکیا تے اللہ دی قسمیں اس عورت دی دھاڑ آئی بھاج کے اپنے گھر والے خولی دی اس جناب انگوٹھا پکڑ کے اینج گھمایا نا تے وہ منجی تو تھلے جا گریا اسا کہا تیرا ککھ نہ رہے او شالا لانتیا وہ جہنمیاں وہ برباد ہو میں شالا وہ قبر نو آگ لگی ایک ہی ظلم کمایا وہ میرا مرشد قتل کر دیتا ہی وہ سا کیا حیاء نو ہاتھ مار میں تیرا شورا ہو سکا بکواس نہ کر ان الذین یعصون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ اللہ رسول نو اجازت دینا لا میرا شور نہیں ہو سکتا تیرا مذہب ہو اور میرا مذہب ہو جدو تو حسین دا دشمن ہویا ہے حسین دی کنیز نال تیرا نکاح موقع ہے تیرا میرا نکاح ظاہر تینوں یہی لبیا سی تو اینو قتل کیتا ہے میرے مرشد نو میں تیرے گھر نہیں رہنا میں جانے اس باج کے اپنے پتران رہا اٹھو تو اڑی ماں جان دی پہ بچے اٹھ کے ماں دے قدمہ جان میری ماں تو سانو چھڑ جائے اسی یتیم ہو جاواں سانو روٹی کس پکا دینی سانو سینے نال کس لانا ہے ساڑھے متھے دے پیار کس دینا ہے سننا خولی دی بیوی سارے بچے نو سینے نال لا کے متھے دے پیار دے کے فرمایا جی میں تسی میں نو پیارے ہو میں نہ ہکھا نال ویکھے آئی زہرا اپنے پتر دے متھے چوم دیا بدول اپنے
بچے دے ہونٹ چومدی ہے، تیرے باپ نے جس گردن دے اوتے خنجر چلایا ہے وہ تو بوسا گاہ نبی سی، اس تو بوسا گاہ بطول سی، ظالم کیسا ظلم کمایا ہے۔ میرے بچے وہ مسئلہ ماں دی مامتا دا نہیں، مسئلہ ایمان دا ہے۔ میں ماں ہو کے اپنی مامتا تے قربان کر سکتی ہاں، پر مسلمان ہو کے اپنا ایمان قربان نہیں کر سکتی۔ میں شیطان نال ایک منٹ واسطے نہیں رہ سکتی۔ سامعین محترم، او خولی جناب اس کو آپ نے اپنا جناب امام حسین دا سر لیا، اس آکھیا اے تے چلی جائے گی تے بڑا کم خراب، اس امام حسین دا سر اقدس لیا تے جلدی جلدی ابن زیاد کو لایا۔ اس نے ابن زیاد کو لایا، ابن زیاد نے سر حسین یزید کی طرف روانہ کر دیتا۔ آخری گل، تقریر ختم۔ ایک شخص سی کعبے دا طواف کر رہا، سلیمان بن آمش وہ دا نام ہے، کی نا؟ سلیمان بن آمش۔ اے امام اعظم ابو حنیفہ دا استاد ہے۔ کہ دا استاد ہے؟ امام اعظم ابو حنیفہ دا استاد ہے سلیمان بن آمش، ٹھیک۔ اے طواف زیارت واسطے آدھے میں گیا، جس ویلے میں طواف کرنے لگیا، ایک شخص باب ملتزم کعبے پاک دا جڑا دروازہ ہوندہ نا بند، اس دروازے نو پکڑ کے آندہ ہے، اللہ میں نے پتہ ہے میں مجرم ہاں، گناہگار ہاں، بدکار ہاں، خطا، میں نے معاف کر دے۔ اے میں نے پتہ ہے تو میں نے معاف نہیں کرنا۔ اوہ فرماندے میں دوسرا چکر لایا، اس پھر وہی گل کی تھی، میں تیسرا چکر لایا، اس وہی گل کی۔ آخرکار سلیمان بن آمش آدھا ہے، میں وہ کول گیا، بندہ خدا تیری طبیعت خراب ہے، رب دے بوئے تے پہ کے آنا رب میں نے معاف نہیں کرے گا، تیرے انہیں گناہ نہیں جنی رب دی رحمت وسیع ہے، رب تینوں معاف کر دے گا، چھڑے گا۔ اس آکھیا تینوں نہیں پتا، میں نے پتا ہے رب میں نے معاف نہیں کرنا، بھامے میں کعبے دے وچ مر جاں تاں بھی میں جہنمی ہاں، میں مدینے مر جاں تاں بھی میں جہنمی ہاں، اے پوری امت میرے واسطے دعا منگے میں تاں بھی جہنمی ہاں۔ سلیمان بن آمش آکھیا آخر تو جرم ایسا کیتا کی ہے، ایسا گناہ کیتا کی ہے؟ اس آکھیا تو ہیں کون؟ اس آکھیا میرے نام سلیمان بن آمش۔ اس آکھیا کسی اور نوں نہیں سی دسنا، تو آ گیا میں تینوں دسنا، چل میرے نال باہر جبل عمر دے انہوں لے گیا۔ سلیمان بن آمش آدھا ہے کہ جدوں ابن زیاد دے دربار وچوں سر حسین لے کے یزید دے دربار دی طرف اسی گئے ساں، 70 آدمی ساں، انہاں 70 وچ میری ڈیوٹی بھی سی۔ اسی یزید دے دربار پہنچے، رات دے ٹائم یزید نے امام حسین دا سر اقدس اپنے حجرے چ رکھیا، اپنے کمرے سونے دے تھال چ رکھیا۔ یزید تے اودی بیوی دوویں سو گئے، جس ویلے ستے نا تے ادھی رات نو جس ویلے تہجد دا ٹائم ہویا تے حسین دے لب کھلے، امام حسین دے لب کھلے۔ امام حسین جی میں نماز ہی نماز پڑھتا ہے، امام حسین اونج تکبیر بھی پڑھ رہے ہیں، ثنا بھی پڑھ رہے ہیں، اونج سجدے والی تسبیحات بھی پڑھ رہے ہیں۔ یزید دی بیوی یزید نے کہا اٹھ جلدی کر آنکھ کھول، تو تے آنا میں حسین نو مار چھڑیا ہے، وہ تے حالی نماز پڑھتا پیا، جڑا حالی زندہ ہے وہ کدوں مر۔ یزید ڈر گیا، اس جلدی نال باہر جڑے 70 سن پہرے دار انہوں نے بلایا، جلدی آؤ اندر۔ اس آگے انہوں نے باہر لے جاؤ، امام حسین دا سر اقدس، امام حسین دا سر اقدس باہر چلا گیا۔ اندر باہر اسی ایک جناب ریشم دا خیمہ سی، اس خیمے دے وچ امام حسین دا سر اقدس رکھیا، 70 پہرے دار ارد گرد بیٹھ گئے۔ جدوں اسی بیٹھے ہیں 69 بندہ سو گیا، تو ایک میری اکھ نہ لگی، میں بڑا پریشان، میری نیندر نہ آوے، اندر میں حالی جاگ رہا، میری اکھ نہیں لگی، خواب نہیں، حقیقت وچ ویکھ رہے ہیں۔ اچانک آسمان دو جناب علیہ ایک نور دی پالکی ہے، یہ بادل نما، وہ آ کے زمین تے نالے لگ گئی۔ جلے زمین تے نال لگی، اودھ وچوں ایک نوجوان خوبصورت نکلیا ہے جنہیں جنت دا لباس پہنیا سی، تے او باہر نکلیا ہے، انہیں جناب علیہ قلین تھلے بچھائے، قلین بچھائے، اس پالکی وچوں کرسیاں کڈیاں، کرسیاں کٹ کے انہیں سر حسین درمیان انج جناب علیہ 4 چفیرے کرسیاں لائیاں۔ جلے کرسیاں لگ گیاں، اس نوجوان نے آواز دی، انزل یا آدم، انزل یا آدم، اے آدم تھلے لائے آؤ، اے ابو البشر مسجود ملائکہ آؤ تھلے۔ فرمایا بس انہیں جس ویلے گل کی تھی، ایک ہور نور دی پھالکی جناب بادل نما زمین تے نال لگی، اودے وچوں ایک خوبصورت جوان باہر نکلیا، اس آندیاں جناب سلام کیتا امام حسین نو، السلام علیکہ یا ابا عبداللہ حسین، السلام علیکہ یا بقیت الصالحین۔ اس جناب سلام کیتا، نالے آدم پاک آکھیا اے حسین
तेरे ते जुल्म कमान वाले, तेनू शहीद करने वाले, तेरे बच्चों को रुवाण वाले, उन्होंने कभी चैन नहीं आएगा, उन्होंने कभी सुकून नहीं आएगा, रब कभी उन्होंने माफ नहीं करेगा। उन्होंने जिन्हां दे कहण दे काम कीता है सारियां ने जहन्नम दा ईंधन बनना है। आदम पाके गल की थी, आप कुर्सी ते बह गए, उस फिर आवाज आन दिल या नूह, ऐ नूह थल्ले लै आओ। नूह अलैहि सलाम आए, उन्हें भी सलाम किया, उन्हें भी वही गल की, वो भी कुर्सी ते बह गए। उस फिर आके आन दिल या इब्राहिम, इब्राहिम पाक थल्ले आओ, इब्राहिम थल्ले आए, उन्हें भी वही सलाम किया, उन्हें भी वही गल की, वो भी कुर्सी ते बह गए। फिर उस आके आन दिल या मूसा, मूसा पाक थले लथे, उन्हें भी सलाम किया, उन्हें भी वही गल की थी, वो भी कुर्सी ते बह गए। उस आके आन दिल या ईसा रूहुल्लाह, फिर ईसा अलैहि सलाम आए, उन्हें भी सलाम किया, उन्हें भी वही गल की थी, वो भी कुर्सी ते बह गए। फिर उस आखिर आवाज दी आन दिल या मुहम्मदा। हाय हाय हाय, मेरा जोर वेख, अपना जोर वेख, उची बोल रहा, हाथ चौके जरा सुभान अल्लाह। आन दिल या मुहम्मदा। बस जदों सरकार नूं आवाज दी, करीम नबी दी पालकी जमीन नाल लगी, जिस वेले सरकार उस नूर दी पालकी बादल नुमा विचों बाहर निकले, सरकार कल्ले नहीं सन, सज्जे इमाम हसन सन, खब्बे एक पर्देदार मस्तूर सी। बस सुभान अल्लाह नहीं कहनी, हुण 2 मिनट सुन लो बस, बस मैं थोड़ी सुभान अल्लाह ते राजी हो गया, 2 मिनट सुन लेने ने, बस 2 मिनट की तकरीर रह गई। उस आख्या जिस वेले वो पर्देदार मस्तूर नाल आके खलोती, मेरे पाक नबी सरे हुसैन के करीब गए, मेरे करीम नबी ने हुसैन का सर चाया। जिस वेले चाह के सरकार जिमें बचपन में हुसैन चुमदे आन, मेरे नबी उंज हुसैन के होठां से बोसा दिता है, उंज मेरे नबी ने हुसैन के मत्थे दे प्यार दिता, उंज हुसैन के रुखसारा दे प्यार दिता। फरमाया जिस वेले हुसैन का सरकार सर चुम रहे थे, हुसैन के लबां दी तस्बीह कोई सी, सुभान अल्लाह व बिहम्दि, सुभान अल्लाहिल अज़ीम। इमाम अली मकाम इमाम हुसैन के होंठ हिल रहे, सरकार प्यार फरमाया। जिस वेले मेरे नबी प्यार फरमा के सरकार ने सैयदा बतूल पाक नूं शाला इंज किसी मां के हाथ में पुत्र का सर ना आवे जिवें हुसैन का सर बतूल के हाथ में आया। सैयदा बतूल पाक ने अपने बेटे का सर चाया। जिस वेले उन्हें आख्या, जिस वेले बतूल के हाथों में सरे हुसैन आया है, बस मैनू होर तो नहीं पता, बीबी की कंड सी मेरे वाल, पर मैं मैनू यही पता लग्या कि जमीन आंसुआं नाल सैराब हो गई। सैयदा पाक अपने बेटे नूं वेख के रो रही ने, हंजू ने ज़हरा पाक दे। नबी जेड़े बैठे हैं, आदम पाक खड़े हो गए, नूह पाक खड़े हो गए, इब्राहिम खड़े हो गए, इस्माइल खड़े हो गए, सारे नबी खड़े हो गए। सैयदा ज़हरा पाक दे गम में सब बराबर दे शरीक होए, सब रो रहे। हुसैन का दुख इतना, हुसैन का गम इतना, हुसैन का गम ज़मीर वाले लोगों के दिल किरची किरची कर गया, कलेजे नूं छन्नी कर गया। और मैं सब अंबिया रो रहे हैं, ज़हरा पाक रो, बेनियाज रब ने फौरी तौर पर एक फरिश्ते नूं नाज़िल किया। पर मैं जा मेरे मुस्तफा नूं आख, बतूल नूं आख न रोवे, मैं ये पुत्र का बदला लै देना। बदला ये वे कि ये जितने पहाड़ ने, असी सारे पहाड़ों ने इंसानों के बराबर कर देने, नस्ल इंसानियत खत्म कर देने, कोई इंसान बाकी न रहा। खून हुसैन का तकाजा है कि कोई इंसान बाकी न रहे। जनाब सैयदना मेरे करीम नबी की बारगाह में फरिश्ता हाजिर हो, या रसूल अल्लाह मैं पहाड़ सारे तो सुट्टन आया। सरकार ने फरमाया मैनू तेरे नाल कोई गर्ज नहीं। दूसरा फरिश्ता आया, अर्ज की या रसूल अल्लाह मैं सारे उत्ते पानी चलावन आया। सरकार फरमाया मैनू तेरे नाल कोई गर्ज नहीं। बेनियाज रब एक होर फरिश्ते नूं फिर भेजिया, फरमाया जा जिना ए ज़हरा रो रही है और मुस्तफा रो रहा है, हसन रो रहा है, ए कमीने जेड़े सुते ने जिन्हां दी आंख लगी है, जाके इन्हां नूं ज़िबा कर दे। इन्हां आंख तोनू जीण दा कोई हक हासिल नहीं, जीवेगा जेदे दिल विच हुसैन होवे। जरा फरिश्ते ने छुरी पकड़ी, 69 दे 69 जेड़े जनाब पहरेदारां ने सरे हुसैन सन, सारे नूं ज़िबा कर दिता। वो जेड़ा बंदा जिंदा सी, जेड़ा जाग रहा सी, सारा मंजर वेख रहा सी, वो दौड़ के मेरे पाक नबी की बारगाह में आया। सरकार के कदमों में आके उन्हें हाथ लाया और आख्या तुहानू तुहाडे बच्चों का वास्ते मैनू माफ़ कर दो, मैं भुल गया, मैं रुल गया, मैं पैसों के लालच च आ गया सा, मैनू पैसे तबाह कर दिता, मैं रिश्वत खोर सा, मैं पैसों के लालच अन्ना हो गया सा, मेहरबानी करो माफ़ कर दो। सुनो जिस नबी इतने माफ़ किए, सरकार ने अपने पैर मुबारक पीछे फरमाया पराट जा,
تو بھی جہنمی ہے، اور جس دے کہن دے تو اے کیتا ہے انہیں بھی جہنم جانا ہے۔ رب نے میرے نال وعدہ کر دیتا ہے کہ حسین نال پیار کرن والے جنت جان گئے، حسین نال دشمنی کرن والے سارے جہنم جان گئے۔ سامعین محترم، اسی واسطے 10 محرم الحرام جمعے دے دن ہوئی، 2 محرم نو نہیں ہوئی، 3 نو نہیں، 4 نو نہیں۔ واقعہ کربلا 10 محرم نو ہویا ہے، کسی اور مہینے نہیں ہویا، جمعے والے دن ہویا 10 محرم الحرام۔ واقعہ کربلا اس واسطے کہ رب نے جنت اپنا جنت اور جہنم دا فیصلہ 10 محرم نو کرنا ہے، قیامت 10 محرم نو قائم ہونی ہے، اور قیامت صرف اسے گل دے قائم ہونی ہے۔ رب دیکھنا ہے کہ حسینی کون نے اور یزیدی کون ہے۔ سامعین محترم، آؤ اس حسین دی بارگاہ وچ سلام عقیدت پیش کرو جس نے اپنا کنبہ کوہا کے ساڑھے دھیاں بھینی دی عزت محفوظ کی تھی۔ آج دی رات جاگو، نوافل پڑھو، کسرت دے نال درود و سلام پڑھو۔ اگر بھیراون نال ناراض ہو اپنے بھائیوں کو معافی منگو، معاف کرنا سکھو، ایک دوسرے نال محبت دے نال رہنا سکھو، اور اس پاکستان دی امن ترقی واسطے خوشحالی واسطے دعا کرو۔ اللہ تعالیٰ توانو سلامت رکھے۔ اے میرا خادم خدمت گزار محمد خورشید 2 مصرے نعت دے پڑھ سی، تسی سارے آبابی دی خدمت کرے، وما علینا الا اللہ۔